اللہ سونے نے سورہ نساء دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اذا ضربتم فی سبیل اللہ فتبینوا ولا تقولوا لمن القی الیکم السلام۔ اللہ آداب سکھیندا پہ با دشمن نال لڑنا کیویں۔ جتھے شریعت روٹی کھان دے آداب دسے نے نا، جتھے شریعت پانی پین دے ادب دسے نے، جتھے رشتے والدین دے دسے گئے، جتھے ماواں تے بہناں دے حقوق دسے گئے، اوتھے اللہ دے قرآن نے لڑائی دے بھی حقوق دسے نے۔ جے لڑنا ہا تے اللہ حق دسدا رہے۔ اللہ فرماؤندا ہے اے ایمان والےو، جدوں تسی اللہ دی راہ وچ کسے نوں مارو، مارن دا بھی رب ول دسیا۔ اے ایمان والےو، جدوں تسی اذا ضربتم فی سبیل اللہ کسے بندے نو مار دے پئے ہو، جہاد تے گئے ہو، اللہ دی راہ وچ لڑائی کر دے پئے ہو تے بندے نو مارن لگ گئے ہو، فتبینوا پہلو تحقیق کر لو بے پکا غدار۔ وقت سنو، اللہ فرماؤندا ہے ایمان والےو اذا ضربتم فی سبیل اللہ فتبینوا، دوران جنگ بھی کتنا پیار ہے اللہ نو مسلماناں نال۔ دوران جنگ بھی اللہ فرماؤندا ہے جنگ لگدی پئی ہے، لشکر اسلامی گیا ہے، اگوں بندہ آ گیا ہے تہاڈی تلوار دی زد تھلے، تحقیق کر لوے ہے میرا نہ ہوئے، ولا تقولوا لمن القی الیکم السلام، اونوں قتل نہیں کرنا جیڑا تہن ملے تے اگوں السلام علیکم آکھ چھڑے۔ رب اس بندن تلوار تو محفوظ رکھ دے جیڑا بندہ انج دا سلام دے چھڑے، جیڑا مسلمانہ دا سلام ہے تے جیڑا بندہ انج دا سلام دے چھڑے جویں اسی دینے ہاں، اللہ انہوں تلواراں تو محفوظ رکھ دے تے جیڑا پکا محمد عربی دا غلام ہو جائے۔ اللہ فرماؤندا ہے دوران جنگ تحقیق کر لو، جے اس تانوں آکھے آنا السلام علیکم، باویں او کافراں کھڑایا، باویں او کافراں دے علاقے وچ کھڑایا، نہ تے او میرے ہی لیندا پیا، اون نہیں مارنا، اون نہیں مارنا، اون نہیں مارنا۔ تے اللہ سونا فرماؤندا ہے لست مؤمنا، تے متے اوتھے اپنے فتوے دیندے رہو، نہیں جی ہے کافراں لوایا سن ڈر دی وجہ تو سلام پہندا ہے، تسی آگ چھڑو اے مومن نہیں، تساں کسے بندے دا دل چیر کے نہیں ویکھیا یا نالے اللہ تے شریعت سمجھا رہا ہے بہار بندے دے وس دروگ نہیں، منافق تے کافر دے فتوہ دیندہ روے، کفر اور منافق دا فتوہ ہو دے سکتا ہے جڑا وقت دا مجدد بھی ہوئے مجتہد بھی ہوئے۔ تبتغون عرض الحیات الدنیا، دنیا دا سامان تلاش نہ کرو، دنیا دا سامان تلاش نہ کرو، فَإِنْدَ اللَّهِ مَغَانِمُ كَثِيرًا، اللہ کو کثرت نال مال ہے، اللہ کو ڈیر سارا مال ہے، اللہ کو منگو۔ اے آیت اتری حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی نے، اور حضور نو انہاں نال بڑا پیارا رنگت آپ دی شاملی آئی، حضور نو انہاں نال کو بڑا ہی پیارا، اکثر حضور نے انہاں نال رکھ دے آئے، اور تاریخ واحد کم عمر صحابی ہے جنہوں آپ حضور نے شپا سلار بنایا ہے۔ کم عمرہ انچو اگر صحابی وکھیا جائے نا، یہ صرف اسامہ بن زید نے جنہوں اللہ دے نبی نے سپا سلار بنا چھڑیا سی، حضور نے حضور دا آخری لشکرہ جنہوں ترتیب دے کے حضور اس ظاہری دنیا تو وشال فرما گئے۔ ایک لشکر جاندہ پہ اسی
जिन्हां नाल जंग लड़नी आई ना वो कबीला सारा ही काफरां दा। उन्हां चों एक बंदे कलमा पढ़ लिया। उन्हां जदों दूरा लश्कर वेख्या ना मुसलमानां दा आउंदा पे, वो अपने वो पहाड़ी ऊंट ते मकान छड़ के ते नस गए। अगले काफर डरदे आए साथों। आप बोलते रहे सुभान अल्लाह। उन थां छड्डी, पिंड छड्डिया, नस गए। एक हुजूर दे विच कलमा पढ़न वाले है, उन्हें वेख्या बे जेड़ा लश्कर है ना, पता नहीं हो सकता काफरां दा ही होवे। वो पहाड़ी ते चढ़ गए। जदों नेड़े आए ना तो हुजूर दे सहाबा ने वो खाली लश्कर पिंड वेख्या ते नारा तकबीर मारिया। ये भी पहाड़ी के पिछों निकल आए तो आपने फरमाया ये तो अपने ही। इन्हें भी अगों नारा तकबीर मारिया तो हजरत उसामा बिन ज़ैद आख्या इलाका सारा काफरां दा, बंदे सारे काफर ने, पिंड छड़ गए। ये कला इत्थे को बकरियां वेखी वदा है तो सन हुण जेड़ा ना टड़कैण वास्ते नारा मारदा पे। ये एडा मुसलमान कोई नहीं, मुसलमान हुंदा तो साडे अल खड़ाया हुंदा। सहाबा ये भी दस गए मुसलमान हुंदा उंज असल यो ही है जेड़ा मुसलमानां दी जमात नाल खड़ा रहिंदा है। दूजी साइड अल खड़ो के भावें तस्बीहां पढ़ते रहे, सहाबा होंदे ते यकीन नहीं करते। गल मेरी समझ रहे हो? उसामा बिन ज़ैद दा फतवा, आपने फरमाया ये उद्दे खड़ा है, इन भी मारो। सहाबा ने उन्होंने कतल कर दिता। वापस आए तो सारी गल, सारी जंग दी रवादात सहाबा, हुजूर ने पूछा हाँ की बनया? मेरे नबी दे सहाबा अर्ज की असी तो अजे पिछे ही आए तो अपना माल मता लैके तो मल मुड़ गया है, पर एक बंदा उत्ते सन मिले, उस सन सलाम भी दिता है तो नारा तकबीर भी मारे है, पर असा कोई नहीं यकीन किया। उदों रब दा कुरान आया तो रब ने फरमाया नहीं, जेड़ा मेरा नाम लै छड़े जिवें दे भी होवे छड़ दिओ। भावें डर तो ही लै छड़िया सो, भावें जिवें ही लै छड़िया सो, उन्होंने छड़ दिओ, जान दिओ, उसकी गल कर छड़िए। रब वहदहू ला शरीक ने फरमाया फतबय्यनू, पहलो तहकीक ते कर लिया करो बहु वाकई मुसलमान आ या उंज तुहानू उत्तो उत्तो कलमा पढ़ रहा। रब वहदहू ला शरीक ने फरमाया पहले उन्होंने वेखो बहु किवें दा है। कज़ालिका कुंतुम मिन कबलु फमन्नल्लाहु अलैकुम फतबय्यनू। इस वास्ते रब आंदा है तुहाडे वास्ते जरूरी है पहले तहकीक करो। इन्नल्लाह काना बिमा तामलून खबीरा। रब फरमाउंदा है तुहानू नाम ही ना पता लगे, खुदा बेहतर जानदा है कौन उत्तो उत्तो कलमा पढ़दा है, कौन दिलों मुहम्मद अरबी दा नारा मारदा है। अगे रब वहदहू ला शरीक इरशाद फरमा रहे ला यस्तविल काइदूना मिनल मुमिनीन गैरु उलिद दरारी वल मुजाहिदूना फी सबीलिल्लाह। अल्लाह फरमाउंदा है ला यस्तविल काइदूना मिनल मुमिनीन। ओ मोमिन जेड़े बगैर उजर तो, या बच्चा भी नहीं, औरत भी नहीं, बाबा भी नहीं, हाथ पैर भी कम कर दे। रब फरमाउंदा है ला यस्तविल काइदूना। मोमिना चो घर बहन वाले बगैर उजर तो ते अल्लाह दी राह च लड़न वाले ये दोवें बराबर नहीं हो सकते। ये उस वक्त सहाबा नाल गल होंदी पई सी, ये उस वक्त खिताब हुजूर दे सहाबा नाल हुंदा पे। रब वहदहू ला शरीक फरमा रहे है ला यस्तविल काइदूना मिनल मुमिनीना गैरु उलिद दरारी। बगैर उजर तो घर बहन वाला ते अल्लाह दी राह च तलवार चलैण वाला। बेअमवालिहिम व अनफुसिहिम, अपना माल भी अल्लाह दी राह च देंदा है, अपनी जान भी अल्लाह च राज देंदा है। एक बंदा घर बह के सारी रात नमाज नीति रखदा है। रब फरमाउंदा है दोवें बराबर नहीं हो सकते, दोवें बराबर नहीं हो सकते। और हुजूर दी हदीस से तवज्जो नाल समात फरमाया अन अबी हुरैरा रज़ियल्लाहु तआला अन काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम मम माता वलम यगजु वलम युहद्दिस नफ्सहु बिगज़विन माता अला शुबतिन निफाक। मेरे नबी ने फरमाया जिस बंदे ना सारी जिंदगी गजवा जिहाद लड़या, ना जंग लड़न दी सोच आई उस,
حدیث حضور دی میرے نبی نے فرمایا نہ ساری زندگی جنگ لڑیوس تے نہ جنگ دا سوچیوس نہ تیاری کیتوس نہ جنگ نو چنگا سمجھیوس میرے نبی نے فرمایا جیڑا بندہ اس حالت اچ مر گیا با اس سوچی نہ با اسلام باستے لڑنا چاہی دے یا ولم یحدث نفسہ اپنے دل اچ بھی اس کدی نہ سوچیا اسلام واسطے لڑنا چاہی دے میرے سونے نبی نے فرمایا ما تعالی شعبت النفاق او میں محمد عربی فتوہ پہ دینا مومن نہیں منافق مرے ہے حضور دی حدیث ہے قال النبی صلی اللہ علیہ وسلم من ماتا ولم یغزو ولم یحدث نفسہ بغزو مات علی شعبت النفاق آپ نے فرمایا منافقت دا ایک بھی شعبہ ہے جنگ ٹال دیا رہنا جنگ تو پیچھے ہٹ دیا رہنا لڑائی تو پیچھے ہٹ دیا رہنا میرے نبی نے فرمایا مومن دا شیوا نہیں مومن ایک واری قدم چال ہے ہو قدم وڈی سکتا ہے محمد عربی دا غلام پیچھے نہیں ہٹا سکتا حضور رشاد فرما رہے جی اللہ تعالیٰ دا فرمان ہے نا لا يستوي الذين يعلمون والذين لا يعلمون علم والے اور بغیر علم والے برابر نہیں ہو سکتے میرے نبی سرور نے ارشاد فرمایا گار بان والے جہاد لڑن والے ایک جملہ قبلہ حضور امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی صاحب فرما گئے فرمایا گار بان والے تے فیض آباد جان والے برابر نہیں یہ آپ فتوہ ارشاد فرما گیا آپ نے فرمایا جڑا فیض آباد آیا ہے اور بعد چون والے یہ برابر نہیں کہ میرا نبی اپنے غلامان ارشاد فرما رہے رب فرما رہے خطاب صحابہ نالے فرمایا گاربان والے مومنین اور جہاد لڑن والے یہ دوویں برابر نہیں ہوتے فضل اللہ المجاہدین باموالہم وانفسہم علی القائدین درجہ او مجاہدین جڑے اپنا مال جان رب دی بارگاہ چ لے جا کے جہاد کردے نے انہاں تے درجاں دے لحاظ نال اللہ دا فضل ہوندا ہے فضل اللہ المجاہدین مجاہدین تے اللہ دا فضل ہوندا ہے پر اللہ کے ارشاد فرما رہے ہیں وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى جنت دا میں وعدہ سارے نال کیتا ہے پر جنت دے درجے ہی کو نہیں ایت ساڑھے تے پاکستان جیڑا مویا ہو فردوس چیئے یار خطاب صحابہ نال انجھے مطلق نے تادم قیامت ہے اس وقت گل صحابہ نال آئی میں فی الوقت تقریر سنا رہا دوانوں بعد ویڈیو بنے گی تو جو مرضی سنے گا جتھے جتھے سنی جائے گی فی الوقت میرا خطاب ہے تواڈے نال قرآن اتریا حضور تے خطاب فی الوقت سی اس عصر حاضر دے مومنین اور عصر حاضر دے مومنہ صحابہ اللہ صحابہ نال گل کر رہے مومن او لوگ جڑے گھر بہ رہے او لوگ جڑے تلوار لے کے میدان چلے گئے برابر نہیں اللہ اگا عقیدہ اہل سنت بھی بیان کر چھڑیا فرمایا مت کو صحابہ تے انگلی اٹھاوے رب فرماؤں ہے اونج سارے صحابہ نال میں جنت دا وعدہ کر چھڑیا ہے لیکن جنت اچھ درجے ہکو جائے نہیں وہ صحابہ دے جے جنت اچھ درجے ہکو نہیں ساڑیاں ساریاں فردوس جانے جیڑا مویا وہ اللہ چی گیا ہے پر فضل اللہ المجاہدین اللہ فرماتا ہے میں مجاہدین دے درجے اچھ کر چھڑن دوجے نالوں فضل اللہ المجاہدین علی القائدین اجرن عظیما میں مجاہدہ تے فضل کیتا ہے میں مجاہدہ تے فضل کیتا ہے جیڑے گاربان آلے نے انہاں دا اجر ہو رہے تلواراں دے سائے تھلے نیتن آلیاں دا اجر ہو رہے حضرت شداد بن حادر حضور دے صحابی نے آپ فرماتے ہیں ایک نا عربی مسلمان ہویا عربیوں لوگ شدن پینڈ دے رہن آڑا وہ مسلمان ہویا تو حضور کو آیا حضور دی بارگاہ چرج کردہ ہے یا رسول اللہ اور میری کی ذمہ داری ہے حضور نے ویکھیا بھائی نواں مسلمان ہویا ہے
تے مجاہدین دے نال گل چھڈیا تے حضور نے صحابہ نے فرمایا انہوں تلوار دے کے اگاں آج جی پہلی صف وچ نہ کھلار چھڈیا ہے انہوں تسی گھوڑے دیوے یہ منے چگیں دا راسی سارے اگاں نہیں بھی لڑن والے ہوندے حضور تربیت کر رہے ہیں پہلے دے کلمہ پڑھیا اگوں سویرے اعلان ہو گیا جہاد تے جانا تو حضور نے فرمایا انہوں تے جا کے تلوار دے کے تے پہلی صف وچ نہ کھلار چھڈیا ہے اے بزدلی نہ پھیلا دے وے ایک جنگ دے موقع تے نہ صفاں بنیاں ہی آئیں اے ترتیب جی میں اگے صفاں چھپ کے جنگ نہیں ہوندی بگرو بٹن منڈیا تے مزیل سٹ چھڑیا صفاں لگ دیاں ہیں سامنے کافران دیاں مسلمانہ دیاں صفاں لگیاں ہیں رومیاں نال جنگ ہوندی پئی تے حضرت ابو ہریرہ نے ذرہ پائی ہوئی آئی لوہے دی آپ نے اس طرح ڈیاں چاہ کے اگوں ویکھیا بندے کنے کنے پچھو ایک صحابی بولیا انہیں فرمایا اویا کون ہے جڑا بزدلی پھیلیندا پیا اینو کڈو وچوں ساڈے تے وزیر بیان دے رہے ہیں ہم کوشش کریں گے باریت جہریت نہ کرے اور کی کرے بھائی ساڈے گھراں تک مزائل آ رہا ہے نا جے تسی یہ سوچ رہے ہو بکرنا کیے صرف اڈیاں چاہ کے حضرت ابو ہریرہ کو بندے ویکھے بندے کنے کنے تے ایک صحابی بولے اویا کون ہے جڑا بزدلی پھیلا رہے کڈو ان وچوں باہر تے حضرت ابو ہریرہ دے نال ایک بندہ کھڑا سکے چپ کر تے نہیں پتا ابو ہریرہ ہے تے حضرت ابو ہریرہ نے فرمایا بیلیا غلط فہمی دا شکار نہ ہو میں تے ویندا پیا کنن چون کے وڈنا ہے میں کونو پہ ویندا ہوئے بندے ڈھیر نے تے آج مار گیا میں تے ویندا پیا کیڑا خدا دا دشمن ہے ساڈی تلوار تھلے وڈینا ہے اڈی چاہ کے ویکھنا نہیں اسلامی جنگ وچ بزدلی ہے او بھی صحابی دا ربی حضور دا صحابی حضور نے فرمایا مال شال دیکھ کے تین بار رکھیا ہے چگیندا راسی ڈنگر نال ہی ہے نا تواڈے تے ویندا رہیا کیویں لڑنا ہے کیویں ہونا تے پھر اگلی باری لڑا لاں گے لشکر واپس آیا نا تے میرے سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے وہ جدو مال غنیمت آیا تے حضور نے نا 5 اٹھنیاں دتیاں مال غنیمت دیاں 5 اٹھنیاں دتیاں او سکیا جی یہ کی میرے نبی نے فرمایا تو جنگ لگیا آیا ہے تے مال غنیمت آیا ہے تیرا بھی حصہ ہونا ہے او سکیا میں تو سوچ والو میں اس کم واسطے تو مسلمان ہوئے ہی نہیں انہیں ہاتھ رکھیا مسلم دی حدیث انہیں ہاتھ رکھیا انہیں کہا جی میرا تے ذہن میں شے وڈینی ہے تسی میں ناچار اٹھ دے کے گھر ٹورو اس دورے 5 اٹھیں جی آئے با کوئی بندہ میں نہیں تے آ گیا کہ مولوی ساڑھی مسیحی جماعت پھڑا تے ان 5 کاراں لے دینا تے تو سارا ٹبر بھی میرے پیری لگے رہے میں کوئی نہیں سننا 5 کاراں پراڈو اس دور دیاں اٹھنیاں حضور نے فرمایا للے مال غنیمت چاہیا تے ہاں بھی حلال ہاں بھی جائز ہائی بھی ہوندی کمائی عطا خدا رسول دی انہیں آکے جی میں اس واسطے مسلمان کوئی نہیں ہویا یا تو سب ان ڈنگر دے کے اتھے چھیڑو بنا چھڑے ہے آپ نے ہاتھ رکھیا حضور دے اس صحابی نے فرمایا جیڑی شے ہے نا میں ان دے نا تے کٹین واسطے مسلمان ہویا تے وقت میرے نبی نے ارشاد فرمایا یہ تو دلو آنا ہے یہ تو سچ آنا ہے تو رب سچ کر سی میں لڑسا حضور نے فرمایا جی آنا ہے صحیح موڑنگ جو یوسی ان دا مطلب جیڑا سی آنے ہیں نا ساڑھی جان بھی آ جائے دلوں نہیں آندے نہیں تے ہون نو جان گئی آئی اگلی جنگ تے میرے نبی دے سے ابھی نال لگ حضور نے فرمایا ہون ان مال نال نہ کھلا رہے ہیں اے مال اڑا نہیں ہونے نہ کہ صاف وچ کھلا رہے ہیں اندہ تے ذہن ہو رہے اسی جگہ تے انہوں تلوار لگی تے شہید ہویا میرے نبی دے سامنے اندہ لاشا لے آندہ گیا تے حضور نے جدو وکھے تے حضور فداہی کا نبی صلی اللہ تعالی علیہ وسلم میرے سونے نبی نے مسکرائے تے حضور نے فرمایا صدقتا یا حبیبی وہ سجنہ تو تے واقعی سچا نہ ہے تو تے واقعی صحیح نہ ہے پھر رب نے ارشاد فرمایا فضل اللہ المجاہدین علی القاہدین اجرا عظیما ایو اجر عظیم جندہ قرآن حضور دیکھ سے ابھی نے حضرت واصلہ بن اسقا 9 ہجری یہ مسلمان ہوئے اب مسجد چاہے
تے حضور دی عادت آئی فجر تو بعد نماز ٹائم منہ مقتدیاں کرنا سنت ہے ویندے ہے ہر بندے اس بندے تے نظر پئی تے حضور نے پوچھا کون ہے انہیں عرض کی تھی جی میں واصلہ بن اسقا حضور نے فرمایا کدھے آئے عرض کی تھی حضور میں کلمہ پڑھنا آیا حضور نے کلمہ پڑھایا پھر حضور نے فرمایا اپنے وال بھی ختم کروا ہو سکتا ہے انہیں کو سونے جے وال رکھے ہوئے حضور نے فرمایا کفر والے وال ختم کرا وال شال انہیں صحیح کرائے غسل کیتا تربیت کیتی حضور نے فرمایا جا گھر چلا جا گھر گئے تے والد پوچھا اوے آج تیرے حالت مسلمان والی ہے آج تیرا نقشہ مسلمان نالا ہے حضرت واصلہ بن اسقا عرض کی تھی ہاں وقت کلمہ پڑھ آیا باپ نے بھی برا بھلا کیا والدہ نے بھی برا بھلا کیا آپ موڑ آ گئے حضور نے فرمایا وہ موڑ آ گئے عرض کی تھی ہون جہان اچ میرا کوئی نہیں ہکو خدا ہے دو جہان مینا دا لال ہے ہون تو سا توجہ کرنی ہے پڑھیا ہے کلمہ کترہ 4 دے گزرے اعلان ہو گیا غزوہ تبوک تے جانے فصل جنگ ہوئی ہے فصل پکی پئی ہے ایک الگ عنوان ہے میں کدی لاواں دا غزوہ تبوک تے جانے سارے تیار ہو گئے یہ گھروں میں آ گیا نہ ابا راضی ہے نہ اماں راضی ہے نہ رشتہ دار راضی ہے شاید کوڑ کوئی نہیں تو حضور نے فرمایا جہاد تے جانا ہے تے میرے سوہنے نبی دا یار سویر ہوئی تے مدینے دی گلیاں چیس اعلان کیتا وہ ہے کوئی جڑا میں نے بھی جہاد تے گلے ان جمیں دوڑا دل ہے ساڑھا تو پہلا ہی نکتہ ہوندہ میرے کوڑ کرایہ کوئی نہیں کرایہ نال تے جنگ تے جمیندہ ہی نہیں ان جمیندہ جمیں آ جاؤ ہے اللہ اکبر میرے سونے نبی دا صحابی حضرت واصلہ بن اسقا مدینے سے اعلان پہ کردہ ہے کوئی بندہ جڑا مینوں نال لئی جاوے ہے کوئی بندہ جڑا مینوں اٹھنی چا دے وے پیسے چا دے وے تلوار چا دے وے کوئی نیزہ چا دے وے میرے کول نہ سواری ہے نہ ہتھیارے نہ تلوارے نہ نیزے پر میرا بھی دل کردہ ہے میدان لگایا ہوئے میں بھی یار تو جانوار دے ماں آئے مجاہد آئے جڑے اسلام دی کانڈ نائے لگن دے دے مدینے وچ اعلان پہ کردہ ہے کوئی بندہ جڑا مینویں جنگ تے لئی جاوے وہ ہے کوئی بندہ جس نہ جانا ہوئے اپنے حصے تے مین گل دے وے ایک واری اعلان کر کے آئے دوبارہ پشائے فرمایا اگلا اعلان نہ صحیح میتھو اعلان نہیں صحیح ہویا دوبارہ اعلان سن لو ہون بندے ہور کٹھے ہو گئے با پتہ نہیں بدل گیا ہونے حضرت واصلہ بن اسقا کیا یار کوئی بندہ من جہاد تے گلو میں تو 100 لے لو او دو جنہ مال ملیا میں او بھی اونو دے چھڑ ساں اے کوئی بندہ جڑا مین جہاد تے گھلن آڑا ہوئے ایک انصاری بابا ایک بزرگ صحابی آیا تے انہیں عرض کی تھی ہاں سجنا تیرا دل ہوئے ممی تینوں اٹھنی دینا تے جا جہاد تے لگا جا اللہ واسطے توجہ میرے الوے سواد نہ آوے میں ذمہ دارا واصلہ بن اسقا 4 یا 5 دہاڑے پہلے کلمہ پڑھے اٹھنی لے کے ٹریا او بزرگ صحابی جڑا ٹور بھی نہ سکدا جا نہ سکدا اپنی جگہ تے بندہ پیا گل دے جدو ان ٹر دیا ویکھیا تے حضرت واصلہ بن اسقا نو فرمایا ٹھہر جا ہن میرا بھی مدینے دل نو لگنا ہاں معذور حضور چھٹی دے گئے بدو جنگ تے کوئی نہیں جانا واصلہ بن اسقا کیا اپنی جگہ تے مین گل چا ثواب تین ملا بجاسی او دو مال بھی لیا دے سا حضور دا صحابی جدو اٹھنی لے کے ٹریا پچھو بزرگ صحابی فرمایا ٹھہر جا کلا کدے جاؤیں دوویں رڑے چلنے جتھے تو لڑدا رہے ہو میرا بھی تجربہ ہے میں لڑدا رہا سا حضور دا
صحابی غزوہ تبوک چلڑیا، مال غنیمت حاصل ہویا، دوویں برا دوویں سجن شہر مدینے آ گئے۔ جدو بزرگ گھر جان لگے، واصلہ بن اسکان دے سونیا آ مال غنیمت لئی جا، میں گل کیتی ہوئی آئی جڑا مال حاصل ہویا میں تین دے چھڑ ساں۔ اس حضور دے بزرگ صحابی فرمایا خبردار ہون مال دا نانو لینا، وہ شکر ہے تیرا بہانہ بن گیا ہے، میں بھی مدنی دے اسلام واسطے تلواراں چلایا۔ اے مسلمانہ دے سپاہ سالار، میرے نبی سرور دا یار حضرت اکرمہ بن ابی جال، ابو جال دا پتر پر صحابی حضور دا بنیا، وات حاکہ دا کر چھڑیا، صحابی حضور دا بنیا، وات حاکہ دا کر چھڑیا، فتح مکہ ٹیم بلدہ مسلمان ہویا، حضور دا صحابی بنیا۔ مسلمان ہون دی بھی ایک الگ داستان ہے، اتھوں مکہ چو گئے کشتی تے سوار ہوئے، میں کدائیں کسے اور علاقے چلا جاواں، راج طوفان آیا، کشتی ڈولن لگ پئی، کشتی جدو ڈولی، کشتی چک بابا پادری بیٹھایا، انہیں آکھیا خدا نو یاد کرو، وہی خدا پانیاں چو پار لے جاندہ ہے۔ چے اکرمہ بن ابی جال فرمایا جیڑا پانیاں چو پار لے جا سکتا ہے وہی خشکی چو پار لے جا سکتا ہے۔ اچھے منت ملنی تے عرض کی تھی یا اللہ آج کشتی بچا لے، میں جاندیاں حضور دا غلام ہو جاساں۔ واپس آئے، ایک روایت مطابق بلتے ابن حشام انہیں آپ نو بلایا، یا خدا آگئے کلمہ سرکار دو عالم دا پڑھیا، صحابی رسول بن گئے۔ پھر حضرت صدیق اکبر نے آپ نو سپاہ سالار بنایا۔ ایک دہاڑے ابو بکر پاک ایک غزوے دے در جنگ دے درمیان لشکر دی ترتیب ویندے پہ آئے، ایک خیمہ وکھیا، 8 گھوڑے بار بدے کھڑے آئے، 8 نال تلواراں ٹنگیاں ہویاں، نیزے نال گڈے ہوئے آئے۔ صدیق اکبر پوچھیا اوے خیمہ کلدہ ہے؟ لوگاں دسیا حضرت اکرمہ دے۔ حضرت صدیق اکبر اندر گئے، فرمایا بار کی حالت بنائی ہوئی آ، لفظ نے اکرمہ بن ابی جال دے، فرمایا کسڑے بھی اسلام واسے لڑن دا ڈرا جاندہ ہے، میں سواریاں تیار کر کے گھلیاں یعنی رڑیا تے میں پچھے آ، پر میرا دل ہے میں اپنا نام بنا جاواں۔ کمیں لڑ دے آئے حضور دے دیوانے، یہی بندہ جنگ یرموک دے موقع تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی کمانچ جنگ لڑ دیاں گھوڑا تھوڑا جیا بٹھا ہویا، آپ لے گئے پیدل اندر شریک ہو گئے، پچھو لوگاں ساتھ ماریا، اللہ واسطے ذہنہ دی توجہ میرے حل ہوئے، لشکر دے اندر چلا گیا ہے، لشکر رومیاں دا ہزاراں دی نہیں لکھاں دی تعداد آئی، اس دور دے اصلے نال لے حضور دا یار اکرمہ بن ابی جال گھوڑا چھڑ کے لشکر دے اندر داخل ہویا، پچھو صحابہ ساتھ ماریا، وہ خود خوشی پیا کرنا ہے، پچھا ہو کے لڑ لے اگاں جان دی کیڑی لوڑے، جان دی پرواہ کیوں نو کردہ، ایتے خود خوشی ہوئی۔ حضرت اکرمہ بن ابی جال ہاس کے فرمایا وہ جدو میں بتانو پوج دا اودو لڑائی ٹیم میں جان نہ بچیں دا، ہونتے کلمہ محمد عربی دا پڑھیا ہویا ہے۔ میں جدو لات تے عزا نملدہ میں تے ادو پیشاں کدی نہ ہٹیا، ہون تے حضور دا کلمہ پڑھیا ہویا ہے۔ علامہ واقعی لکھدا ہے خطیر آیا، تیر سینے وچ لگا، آپ گھڑیاں بھار ڈے گئے۔ خالد بن ولید نے فرمایا اتاں اٹھ تین پتہ نہیں محمد عربی دا غلام ڈھاندا نہیں۔ وقت
اسلام اور حضور الکنڈ کر دے۔ وہ لوگ تے اپنی ٹوپیاں، حضرت خالد بن ولید فرماتے ہیں حضور نے وال اپنے کٹوائے تو میں متھے دا وال میں لب گیا، میں اپنی ٹوپی سی لیا، یہ حدیث ہے۔ آپ فرماتے ہیں میں پھر اس وال دی وجہ تو کدی نہ آ رہا، اس وال دی وجہ تو کدی نہ آ رہا۔ دوران جنگ ٹوپی ڈگی آپ دی، آپ نے فرمایا اللہ دا جنگ روکو، وہ میری ٹوپی ڈوڈو۔ صحابہ فرمایا ایڈی جی جنگ لڑدی پئی ہے زوراں تے ٹوپی انج دی ہور لب جانی ہے۔ فرمایا ٹوپیاں لب جاندیاں ایندے چ وال آ حضور دا، وہ ایندے چ وال آئے حضور دا۔ اتے ساری شریعت الکنڈ کر چھڑی تے جے بھی ذہن رکھنے بس ہی مری بھی ہے نا۔ تائیں تے مظفر وارسی روندا روندا حضور دے بار گئے چردہ کردہ چلا گیا سی۔ جا زندگی مدینے جھونکے ہوا کے لا، جا زندگی مدینے جھونکے ہوا کے لا، شاید حضور ہم سے خفا ہیں منا کے لا، شاید حضور ہم سے خفا ہیں منا کے لا، ٹکڑوں میں بٹ رہی ہے امت حضور کی، ٹکڑوں میں بٹ رہی ہے امت حضور کی، صدیق سے کچھ آئینے صدق و وفا کے لا، شاید حضور ہم سے خفا ہیں منا کے لا، دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی، دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی، فاروق کے زمانے کے نقشے اٹھا کے لا، شاید حضور ہم سے خفا ہیں بنا کے لا، گمراہ کر دیا ہے نظر کے فریب نے، گمراہ کر دیا ہے نظر کے فریب نے، عثمان سے زاویے شرم و حیا کے لا، شاید حضور ہم سے خفا ہیں منا کے لا، یورپ پھرے نہ مارا مارا گدائے علم، یورپ پھرے نہ مارا مارا گدائے علم، دروازہ علی سے خیرات جا کے لا، شاید حضور ہم سے خفا ہیں منا کے لا، باطل سے دب رہی ہے امت رسول کی، باطل سے دب رہی ہے امت رسول کی، منظر ذرا حسین سے کچھ کر بلا کے لا،
نظر ذرا حسین سے کچھ کر بلا کے لا، شاید حضور ہم سے خفا ہیں منا کے لا۔ مظفر وارسی آندا ہے حضور ساڈے نال ناراض نے، اونج ٹکڑے ٹکڑے چ نے، وفا ایک باری لیاؤ دوبارہ صدیق اکبر دی، ساڈے تو دنیا تنگ ہو گئی، ایک باری بہادری لیا فاروق اعظم والی، ساڈے نوجوان فریب نظر دی وچ گمراہ ہو گئے نے، کچھ شرم و حیا دے کچھ تے زاویے سانویں بھی مل جاتے آئی دن، ساڈا جیڑا چور جوان ہوندا یورپ پڑھن ٹر جاندا ہے، علی دے علم وچوں کچھ خیرات ساڈے لے کے آ۔ مظفر وارسی آندا ہے سن باطل دبا چھڈیا، جیڑا آندا ہے چپ کرو، ساڈی حالت یہ ہو گئی بس سن کافر بمب ماردا سی تے امریکن دسنے سن ماریا، خنجر لگ گئے، تیر لگ گئے تھے، حضرت خالد بن ولید فرمایا اٹھ بہو جوان ڈھان دے نہیں، آپ دوبارہ اٹھے تو پھر لڑے، پھر تیر لگا تھے پھر تھلے ہوئے، تو حضرت خالد بن ولید نے فرمایا میں اگے بھی اوڑے ہے، ایک دعائی ہوئی حالت جانگے بغلن تیر لگا کھڑا تو سپاہ سلار پہ اندھا اٹھ بہو، آپ نو تیسرا تیر پشانی چ لگا تو آپ اس طرح گر گئے تو شہید ہو گئے۔ حضرت خالد بن ولید نے اتنی وڈی ہاں نکلی کہ صحابی اکٹھے ہو گئے، فرمایا جی آپ رو رہے ہو تو ساڈا کی حال ہو سی؟ فرمایا اس تو نہیں روندا پیا، میں یہ سوچدا پیا کاش ایتھے عمر ابن خطاب کول ہوندے تو انہاں نوں پتہ ہوندا محمد عربی دے غلام حضور دے اسلام واسطے کیونی دلیری نال لڑدے۔ بولو سبحان اللہ۔ ترائے واری تیر لگایا وات بھی سپاہ سالار آندا ہے اٹھ بو جنے ڈھاندے نہیں، اٹھ بو دلیر ڈھاندے نہیں، تیسرا تیر پشانی چ لگا، جام شہادت نوش پا گئے، ہو سکتا ہے تاریخ چ میرے مطالعے چ بندہ ہووے اور کوئی ہووے یا نہ ہووے، میں تے نہیں پڑھیا، واحد بندہ ہے جندی شہادت دے حضرت خالد بن ولید دے ہاتھ چو تلوار ڈے گئی، تے آپ نے فرمایا کاش عمر بن خطاب کول ہوندا پتہ لگ جاندا یار دے نوکر یار نال وفا کیویں کر رہے نے، آج جنگا لڑی دیاں نے تے جنہاں نوں رب آندا لا یستوی القائدون، گھر بان والے جنگ لڑن والے برابر نہیں ہو سکدے، انہاں بندیاں نوں خوف کوئی نہ ہوندا، انہاں بندیاں نوں ڈر کوئی نہ ہوندا، انہاں بندیاں نوں کافر دا ڈر نہ ہوندا، ڈر کافر نوں ہوندا، اوے کدائی مسلمان آ جاوے کدائی ایمان والا نہ آ جاوے، ساری زندگی کافر مٹگاں کردے رہے پٹ دے رہے، خیر ہے اسی ڈھیر سارے ہاں، جنگ بھی ساڑھے کول ہے سامان بھی ہے، وات ہار کیوں جانے ہاں، انہاں دے وڈیاں کھیا سی انہاں دے دلائیں چو پیار حضور دا کھڑ دے ہو، وات جتھے دل کی توئے ٹانگ کے مار لوے آجے کاکھ بھی نہیں کر سکتے۔ سلمہ بن اکوا یہ حضور دے صحابی ہے، میں کئی باری دسے ایک گھوڑے بجدے پہنوں نا ویتھ دے کے گھوڑن بجا کے چنگا تیز رفتار تے پچھو باج کے گھوڑن پھاڑ کے کھلار چھڑ دے آئے، آئے جنے آؤ گھوڑا بجدہ پہ ہوئے آنا سلمہ بن اکوا حضور نے فرمایا پیدل بندیاں دا شاہ سوارے سلمہ بن اکوا، گھوڑا دوڑے آنا تو پچھو پوشل تو پھاڑ کے بجدے پہ گھوڑے نے تو ساڑھے جڑے اتپے آندے ہوندے نا باسی وڈ دے آندے انہاں نہ کہ قربانی کر تو آندے میں ڈارا ہوندہ ہے، جی انہاں دا بھائی سی عامر بن اکوا، اے دو میں جنگ تے گیا غزوہ تے راہ چک پہاڑی آئی، جتو پہاڑی تو لنگنا آنا ہوتے ہی کوئی راہ، ایک جگہ تو ایک بندے دے لگن دی تھا آئی دوجی تھا کوئی نہیں،
حضرت عامر بن عقبہ کالے پے وہ اگاں گئے تو کافر اگے بیٹھے انہیں تیر ماریا شہید ہو گئے وہ جتے شہید ہو کے ڈگے نا ادھے بھی درہ سی تے ادھے بھی درہ وہ وچوں وادی آئی جتھوں لگنا اس سے جگہ تے حضرت عامر بن عقبہ دی لاش آئی تے صحابہ فرمایا باج کے ہو اپنے بھائی دی لاش لایا غسل دیویے تے جنازہ پڑھیے آپ نے فرمایا گھوڑے ٹورو کدائیں حضور دے حکم اچ تخیر نہ ہو جاوے میں برا چاہندہ وطا جنازہ پڑھ کے حملہ کرنا دے فرمایا نا حکم حضور دا کدائیں لیٹ نہ ہو جاوے تے کلندر لاہوری ہاتھ بان کے آکھیا یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نہ بخشا ہے جو کہ خدائی دونی مل کی ٹھوکر سے سہرا ہو دریا سمٹ کر پہاڑ ان کی ہے بسرائی تو عالم سے کرتی ہے بے نگا نہ دل کو عجب چیز ہے لذت آشنائی شہادت ہے مطلوب و مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی حضور دیکھ صحابی ہے گفتگو لمحی ہو جیسی میں شرف تعارف سنا دینا یہ بھی امام صاحب نے لکھے اسد الغابہ دے اندر حضرت سعد انہاں دا بڑا معروف واقعہ ہے اے رنگت دے کالے آئے آئے حضور کو عرض کہتے یا رسول اللہ میں کوئی بندہ نہیں پسند کردا قطرہ حسن کوئی نہیں میرے کول تے رنگے میرا قطرہ کاڑا تے کچھ جنت تے میرا بھی داخلہ ہے بھائی تھے جی کوئی نہیں پسند کردا ہو سکتے ہو تو بھی میرے داخلے تے پابندی ہوئے حضور نے فرمایا کلمہ پڑھ لے اگلی زمانے تے میں دینا وقت کلمہ پڑھے تو حضور نے فرمایا ہو سنا وہ نارض کہتے حضور شادی کرنی ہے تو میرے تے نیڑے بھی کوئی نہیں لگدا حضور نے فرمایا او عمر بن وہب دا گارے تو نہ دبو کھڑکا تو نہ ناک میں تواڈی بیٹی نال حضور میرا نکاح کر چھڈے ہے یہ اتنا واقعہ مولویوں سنایا کیونکہ اتنے سٹیندے ہیں پیسے اتنے سٹیندے ہیں پیسے ان اگلی شریعت تے پیسے نہیں سٹیندے اتنے تو پیسہ تے اتنے سٹیندہ ہے بابا فرید قبرستان چو گزرے نعرہ ماریا سارے قبر والے اٹھ کے لبیک دے نعرے شروع ہو گئے لے پیسے سٹی سن جتھے بندہ ہے گل کرے جتھے بندہ ہے گل کرے ان نبی صلی اللہ تعالی علیہ وسلم ماتا ولم یغزو ولم یحدث نفسہ بغضب جیڑا جنگ تو منے مریا وہ منافق ہے یہ تے تساں کو شاید دینی من نالے سان منافق اندر نالے پیسے تو ساڈا دماغ خراب ہے توجہ ہے نہ کہ جی میری شادی کوئی نہیں ہوندی بھئی میں سارے کو پوچھ بیٹھا تو میرے نال لیندہ سلام بھی کوئی نہیں فرمایا عمر بن وہب نو آکھ میں ان دی بیٹی نال میں تیرا نکاح کر چھڑے ہے شادی ہو گئی ہے وہ کھڑکایا فرمایا جی تواڈی بیٹی نال میری شادی ہو گئی ہے ان نہ دڑکے سڑکیا اے گل او کڑی سڑ دی پئی آئی حضور دی صحابیہ اے گل سن دی پئی انہاں کہ ابا انج نہ کر حضور دا قاصدی اے نہ وے کے کالے رنگ دا ہے گلے آیا حضور دی جواب کی دے سے آپ نے اپنی بیٹی نو نال لیا تو حضور کول گئے ان اگلی گل میرے نبی پوچھا ساڈے گلے بندے نال تکڑیاں گلاں کردا رہے انہاں نہیں دسیا پر جس گلے آیا ان تے پتا اور ساڈے گلاں نال تکڑیاں گلاں کردا رہے انہاں عرض کیتی میں سمجھیا جی اپنے کولوں تہاڈا حوالہ دے کے کم بنا ہوئے میں نے نہ پتا کہ تساں ارشاد فرمایا اچھا ٹھیک ہے شادی ہوئی تے حضرت سعد الاسود ننونج اندا اسود دا معنی ہوندا کالا لیکن میں صحابی دے بارے ترجمہ مناسب نہیں چندا تھوڑی جی رنگت آپ دی تبدیل ہے انج کہہ لو اور اسی تو نہیں نہ کہہ سکتے باپ جن دا معنی میں نہیں کر سکتا ان عربی لغت اسود دا معنی ہوتا بہت زیادہ کالی رنگت والا لیکن میں نہیں معنی کر سکتا میں صرف حضور دے صحابی دا نہ لینا حضرت سعد عرض کیتے حضور میرے کو کچھ پیسن تے اجازت دیو میں اپنی بیوی واسطے کوئی تحفے تحفے خرید لیا ماں پہلی رات ہے تو میں کچھ سامان خرید لیا ماں بابا اور لکھ دن بجی میں بازار چ گئے پچھو اعلان ہو گیا جنگ تے جانا ہے نکاح کیتا ہے حضور تے جنہوں عورت کوئی نہ دیندہ عورت ہو لدھی ہے جن دے نال دی مدینے چ کوئی نہیں آیا ہے تحفے خریدن مگروں اعلان ہو گیا جنگ تے جانے تے حضرت سعد نے فرمایا ہن تحفے ران دینا
ایک گھوڑا تے ایک تلوار لینے ہیں. اللہ اکبر. میرے سونے نبی دے یار انہاں پیسیاں دا ایک گھوڑا خریدیا, تلوار خریدی, لقاب لایا, میدان جنگ چلے گئے. صحابہ بار بار ویکھنے کونے. حضور نے بھی پوچھا نقاب پوش سوار کونے. لڑائی جدو شروع ہوئی, لڑائی لڑدیاں تلوار لگی تے آپ دے بازو تو کپڑا پھٹ گیا. جدو بازو تو کپڑا ہٹیا او رنگت سیاہ نظر آئی. حضور نے فرمایا او تے ساد آیا جے. او مجاہدین دی نظر اچھتے شادی منا رہا. او سیاہ باں نظر آئی. حضور نے فرمایا یہ تے سعد ہے. حضرت سعد لڑدیاں شہید ہوئے. تے حضور نے فرمایا او ساڈے سنجن نو ڈھونڈو, کوئی نہیں پہ لبدا, پتہ کرو بیلی ساڈا کدے گیا ہے. حضور دے صحابہ نے لیاندہ تے آپ آخری لمحات ہے انج اس طرح رکھیا حضور نے. ایمانداری نال دسو مول پیا کہ نہ پیا؟ زندگی حقیقت میں بس اسی نے پائی ہے. زندگی حقیقت میں بس اسی نے پائی ہے. مصطفیٰ کے قدموں میں جس کو موت آئی ہے. مصطفیٰ کے قدموں میں جس کو موت آئی ہے. زندگی حقیقت میں بس اسی نے پائی ہے. رکھ لیا بھرم تیرا آمنہ کے جائے نے. ناز کر حلیمہ تو میرے مصطفیٰ کی دائی ہے. زندگی حقیقت میں بس اسی نے پائی ہے. انج حضور نے رکھیا سار مبارک کہتے تے حضرت سعد نے فرمایا وہ تیری تے شادی آئی. ان کا انداز کرم ان پہ یہ آنا دل کا. قبلہ حضور پیر نصیر الدین نصیر رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں ان کا انداز کرم انہوں نے جڑے پوچھن دا انداز ہے نا جویں انہوں نے پوچھا دل تے گیا. ان کا انداز کرم اور ان پہ یہ آنا دل کا. ہائے وہ وقت وہ باتیں وہ زمانہ دل کا. ان کی محفل میں نصیر ان کے تبسم کی قسم دیکھتے رہ گئے ہم ہاتھ سے جانا دل کا. محفل بھی انہوں نے دی آئی اتو گل ہوئی تو موڑو تھوڑا جے ہسے. ان کی محفل میں نصیر ان کے تبسم کی قسم دیکھتے رہ گئے ہم ہاتھ سے جانا دل کا. پیر نصیر الدین نصیر فرماندے ہیں جدو اپنی محفل حضور ہسے نا میں تو دل لویندا رہا میری سنی نے. حضور نے پوچھا تیری تے شادی آئی. لفظ بھی حضور دا صحابی نہیں بول سکے. آپ نے جامع شہادت نوچ پارے تے حضور نے پھر پیغام دیتا فرمایا عمر بن واب نو دسے ہے تیری بیٹی نالوں میں سونی عورت نال رب اندہ نکاح کر چھڑے ہے. انہیں انج کیوں میں ہو سکتا ہے پہلے دیاڑے بندہ گھوڑا تے تلوار خرید کے لڑے ایک مسیحتی تسبیح شٹدا روے تے دو میں برابر ہون. لا يستوي القائدین من المؤمنین غیر اولی الضرر. بغیر اجر گھر بہ رہنا برابر بروبر کوئی نہیں. لڑن والا بندہ ود ہوئے اندہ مطلب ہے لڑائی اسلام ہے تاں ہی ود ہوئے.
تو سا مسئلہ نہ سمجھے نہ ہوئے میں دوبارہ شروع تو شروع کرنا پہ جائے رب فرما رہا ہے گھر بہن والے لڑو لڑن والے بہتر نے جی اے لڑن والے فضیلت ہے تے لڑائی تے اسلام ہے وہ رب خود کہہ رہا ہے تسی لڑ سو فضل اللہ المجاہدین میں مجاہدین تے فضل کر کے انہاں دے درجے اتنا کر چھٹ سا